پنجاب دی مرگ تے ریاستاں دے جشن آزادی دیہاڑ۔ کالیا، گانڈو، دال خور، سکھ کا نسل، ہیرا منڈی کا پیداوار، لنگ مار۔ کوئٹہ بلوچستان جمن پچھوں ایہہ ٹائٹل سندیاں سرت آئی۔ ہولی ہولی پتہ لگا کہ ایہہ مندے مینوں پنجابی ہوون دا کر کے کڈھن آلے مقامی غیرت مند پٹھان، بلوچ، ہور تے ہور منگول، افغان، ہزارے وی نیں۔ پر حیرانی اودوں ہوئی جد سندھیاں بنگالیاں نال پاکستان بناون دے دعویدار، سموں ٹھیکیدار، شستہ و مہذب اردو سپیکنگ ہندوستانیاں رل کے مینوں سالا، ڈانگر، چوپایا وغیرہ آکھنا۔ وڈیریاں توں سنیا کہ 47 چ ساڈے وڈکے جلندھروں اجڑے تے دادکے بوریالے تے نانکے ہارون آباد ریاست چ آ وسے۔ نانکیاں دے کلیم کئی مہینہ مگروں اپڑے تے جوگاں لا لا ٹبے چیر پاڑ کے اوہناں پیڑیاں اپنے مڑکے تے سووں رت نال آباد کیتیاں۔ دادکیاں نوں پئی ماڑی موٹی بھوئیں پنڈ دے لمبڑداراں بہتی زمین دا گیڑا دے کے خالی سٹاماں تے گوٹھے لوا کے کھوہ لئی۔ لمبڑدار جہلمی سردار اکھواندے تے اوہناں کول بوریالے چ درجناں مربعے، کئی سو کلیاں تے لما چوڑا وڈا سنگھنا باغ تے مری گلیات وچ جائیداداں سن۔ ایہناں دے وڈکے فوج چ کرنیل تے جرنیل سن۔ دوجے پاسے پنجاب دے بئے سارے شہراں وانگ بورے شہر وچکالے پنجابی نان مسلمز دیاں چھڈیاں شہر دیاں سب توں مہنگیاں جائیداداں وچ یو پی سی پی توں 50s، 60s، even 93 تک ہوائی جہازاں، بحری جہازاں، خصوصی ٹریناں تے آن تے متروکہ وقف املاک بورڈ چ اک سٹامپ پیپر جمع کروا کے وسن آلے اردو سپیکنگ چوں اک شاہ ولی اللہ دا فالوور، ولی الٰہی برانڈ نال تحریک چلاون دا دعویدار کوئی سہارنپوری مولانا وی ہاس، جیہڑا لمبڑاں بارے سانوں ایہہ مہنے ماردا کہ میاں، پنجاب کے باقی جاگیرداروں اور پیروں، گدی نشینوں کی طرح تمہارے گاؤں کے نمبرداروں کے بڑے تو مکے پر گولیاں چلانے والوں میں سے تھے، جس کے بدلے میں انہیں زمینیں اور جائیدادیں اور عہدے ملے۔ بانکے دے مہنیاں the back ground تے اصل حقیقت کے، اوہدے تے وت کدائیں گل ہوسی۔ پر بندہ پچھے، تہانوں بانکیاں نوں تے انگریزاں وفاداریاں دے انعام چ پوریاں پنج قومی اکائیاں، خاص کر یتیم پنجاب لٹن تے حکمرانی کرن لئی چا دتوس۔ میرا دکھڑا ایہہ ہوئے کہ اجے تکر پنجابیاں چوں کسے ایہناں اردو سپیکنگز نوں ایہہ نہیں پچھیا کہ شاہ ولی اللہ اکھواندے اس مولوی the family نے مسلم میجارٹی آلے پنجاب اتے 1829 چ جہاد برٹش دی پوری مدد نال کس فقہی اصول نال لانچ کروایا تے مگروں 1849 چ برٹش کمانڈ تلے اردوی لشکراں کس شرعی عذر نال انڈین سب کانٹیننٹ چ اخیرلی آزاد مسلم میجارٹی آلی قومی ریاست پنجاب تے چڑھتل کر کے قبضہ کیتا۔ وت پنجابی آں میڈیم آف انسٹرکشن طور ورت کے فلسفہ، آرٹ، کلچر تے ماڈرن سائنسز سنے بئے علوم گھندے 100% لٹریسی ریٹ آلے پلورلسٹ اینڈ پروگریسو پنجاب چ فرید، وارث، بلھے، باہو تے شاہ حسین دی 7000 وریاں پرانی سدھی پدھری ڈونگھی جٹکی پنجابی زبان نال لکھنؤ دے بازار حسن چ مقامی ہندی زنانیاں نال ترک، فارس تے افغان فوجاں دی اٹکیلیاں نال جمی تے مغل درباراں دی سازشی تے منافقانہ اداواں چ پلی تے ادب و آداب دے ناں توں چتر چلاکیاں نال لدی لشکری بھاشا اردو کس شرعی دلیل نال وٹا لا کے دیس پنجاب چ امراؤ جان ادائی وائرس چھڈیا۔ مگروں جیہدے نتیجے چ ٹروجن ہارسز سارے پنجاب، خاص کر سیالکوٹ جمے، جنہاں وچوں اک نے مسلم میجارٹی آلے پنجاب اتے 1000 وریاں توں اجے تیکر جاری دھڑیل چ غلہ، مال ڈنگر لٹن توں وکھ پنجابی دھیاں بھیناں تے بالاں نوں چاون آلے بردہ فروشاں نوں مرد کوہستانی تے بندہ صحرائی دے خطاب دتے۔ پر پنجابیاں نوں لائی لگ دے مہنے مار کے وارث شاہ دے آکھنہار قندھاری تے کابلی کتیڑ دی شان چ قصیدے تے گیت لکھے، جد کہ اوہناں لٹیریاں نوں پنجاب دے سارے صوفیاء تریکھا نندیا تے پنجابی فوک وزڈم چ ڈاکو آکھیا گیوس۔ کھادا پیتا لاہے دا، رہندا احمد شاہی دا۔ آیا نادر پاٹی چادر، باہوں چوڑا لیا کڑے، کی اے ساڈا رہیا کڑے۔ وت برٹش دی مدد نال بانکیاں دی پنجاب چ کیتی گئی اس رختوی سوشل انجینئرنگ نال سیالکوٹ چ مڑ اک چی گویرا جمیا، جس 7000 وریاں پرانی پنجابی ورکنگ کلاسز لئی ترانے لشکری زبان چ لکھ کے مقامی پنجابی مزدور کسان دی سارے جگ توں اپنے کمیونسٹ پارٹی آف انڈیا دے وڈکیاں ہار لال لال کروائی۔ خیر، بنگالیاں ویلے سر اپنی خیر، بنگالیاں ویلے سر اپنی رتی کربان توں بچن لئی اوس اوبھڑ پچھل پیریں نقارہ بولی توں جان چھڑوا لئی ایسیاں تاریخی قربانیاں دتیاں کہ یونیسکو والیاں نوں وی سارے جگ لئی 21 فروری نوں ماں دھرتیاں دی بولی دیہاڑ طور متھنا پیا۔ کاؤ بیلٹ دے ایس گنگا جمنی روے توں ایہہ وی ہالے کسے نے نہیں پچھیا کہ لکھنؤ، بریلی تے دیوبند دے مدرسیاں توں گھن کے دارالعلوم علی گڑھ دا مڈھ رکھن آلیاں نال برٹشرز دا سانگا کیوں سی تے اوہناں نوں وظیفے تے بئی مراعات کس کھاتے وچ لبھدیاں سن تے انگریزاں دی پوری امداد نال یو پی سی پی دے نواباں دی آل انڈیا مسلم لیگ لئی پنجاب چ یونینسٹاں چوں الیکٹیبلز لوڑن تے توڑن لئی یو پی توں کمیونسٹ پارٹی آف انڈیا دے 20,000 ویل ٹرینڈ پان خور لونڈے سجاد ظہیر بھائی تے قرۃ العین حیدر آپا جیہے نسل پرست کامریڈز دی کمان چ کیہڑے مارکسسٹ اصولاں نال لاہور وسدے مقامی دلال چی گویریاں تے کرائے دے مولویاں the capacity building کر، کمیونل لینڈ مائننگ کروا کے پنجاب ونڈن لئی لاہور گھلے۔ تے مڑ پنجاب دی ونڈ پوا تے 2 ملین ڈانگراں دا جینوسائیڈ کروا کے پاکستانی وفاق تشکیل دیون والیاں قومی اکائیاں، خاص کر سندھ تے پنجاب چ خراماں خراماں کس انسانی اسلامی اصول نال پودینے دے باغات دے مالک ایہہ بن کے تشریف گھن آئے، جد کہ پوری آل انڈیا مسلم لیگ دی برٹش پراکسی تحریک چ کتے اک جا تے وی مسلم مائنارٹی سٹیٹس توں مسلم میجارٹی سٹیٹس ول آبادی دے ایکسچینج بارے کوئی سیٹلمنٹ یا وعدہ نہیں دسدا تے نہ ہی مسلم میجارٹی سٹیٹس نوں اس ٹائپ دی کسے سیٹلمنٹس بارے دسیا گیا۔ جے ہے تاں وکھاؤ۔ خیر، میں 80s دے وچکالے گورنمنٹ کالج تے اخیر چ یونیورسٹی آف بلوچستان چ بی ایس سی آنرز تے 90s دے شروع چ ماسٹرز کردیاں تکر B S O, P S O, P S F, D S F, J you آئی دیاں سٹوڈنٹ تنظیماں سنے اک دیہاڑ ایس ایس ایف یعنی سرائیکی سٹوڈنٹ فیڈریشن دی وال چاکنگ وی تکی۔ مڑ جھنگ تے ڈان، پی ٹی وی سنے سارے سرکاری تے غیر سرکاری میڈیا اتے اس نویکلی قومیت دے حق چ پروپیگنڈا، کالمز، خبراں تے گلاں باتاں دے پروگرامز دا ہڑھ آندا ڈٹھا۔ فیر یوٹیوب تے 60s دی اک بلیک اینڈ وائٹ ریکارڈنگ چ پنجاب چ سیٹلڈ ہر قسم دے نسل پرست اردو سپیکنگ ملوانیاں چوں اک حرام خور ڈاکٹر اسرار احمد دی پنجاب، سندھ تے بلوچستان دی سرائیکی، مہاجر تے براہوی دیاں ونڈاں کرن تے لمی گل بات حیرانی نال سنی۔ فیر یاد آیا، بھٹو نے بنگلہ دیش آزاد تھیون مگروں شملہ توں مڑدیاں آکھیا ہس کہ اسیں ڈھاکے دے فرنٹ واہگے تے خالصتان دی صورت چ کھولساں تے نال ہی نواب آف بہاولپور نوں کلی ریاست دی جا وڈا سرائیکستان ادھے یا پورے لہندے پنجاب سنے گھنن دا اشارہ تھنک بگ آکھ کے دتا۔ مڑ ضیاء الحق ویلے بھٹو دی شروع کیتی ریختوی قبضہ گیری دے وعدے، یو پی I T N اسلام دیاں ویکسینیشناں تے حقیقی قوماں چ خاص کر پنجاب دی ونڈ لئی مردم شماری، شناختی کارڈ، پاسپورٹ وغیرہ بناون دے فارم سرائیکی، پوٹھوہاری، براہوی جیہے وغیرہ دے خانے ریاست نے گھتے۔ نال ہی رمکے رمکے سرکاری میڈیا تے وی ایہو ونڈ دا بانکا تھنک ٹینکس دی جنوبی پنجاب، شہری سندھ، کراچی اور سندھ جیہیاں کئی کوائنڈ ٹرمنالوجیز دا پروپیگنڈا وی شروع تھیا۔ مشرف نے پیپلز پارٹی دی اخیرلی گورنمنٹ زرداری دے صدر بنن ویلے، مشرف تے پیپلز پارٹی دی اخیرلی گورنمنٹ زرداری دے صدر بنن ویلے کلے پنجاب دی ونڈ لئی اس ریاستی پروپیگنڈے چ ات اخیر ہو گئی تے ملتان چ پی ٹی وی دا وکھرا ٹیشن تے اسلام آباد تے کراچی چ بہت جیہے سو کالڈ سرائیکی دے پرائیویٹ چینل بنن نال ایہہ یک طرفہ ریاستی پروپیگنڈا ساریاں حداں ٹپ گیا۔ فیر اسٹیبلشمنٹ نے اپنی بغل بچہ نیشنلسٹ پارٹیاں دا پونم، پاکستان اوپریسڈ نیشنز الائنڈ موومنٹ ناں دا الائنس وی ملٹری انٹیلیجنس یعنی ایم آئی تے I S I آلیاں دی نگرانی چ بنایا۔ خیر، 2006 چ نواب اکبر خان بگٹی صاحب دی شہادت تکر میں چار چفیرے بلوچاں تے پنجابیاں دی ٹارگٹڈ کلنگز تے ول ول اجڑن پجڑن ویہندیاں ریاستی فیکٹریاں چ مہاجر قومیت وانگ بندیاں ون سونیاں نویکلیاں سرائیکی، پوٹھوہاری، ہندکو، براہوی برانڈز دیاں جی ایچ کیو میڈ قومیتاں ڈونگھے ڈھنگ نال سٹڈی کردیاں سرائیکی بال دا کھرا نپدا نپدا اسلام آباد آ گیا۔ تے ایہدے ماں پیو، دائی، وکھو وکھ جمن دیہاڑ، جمن بھوئیں، ایہدیاں ویکسینیشناں تے خوراکاں دی خبر گولدے گھندا کھرا کڈھیا، جیہڑا PTCL، NEPRA, passport and immigration office, Rohi, حقوق، وسیب، PTV، PTV Multan, federal ombudsman, supreme court تے بھوندا بھاندا آب پارہ توں ہوندا American embassy, Indian high commission تے اخیر سدھا GHQ دے گیٹ تے غائب تھیندا۔ ہر جا سرائیکی دے خانے، اشتہار تے پروگرامز تاں پنجابی تقریباً غائب لبھی۔ مثلاً وفاقی موسم، کئی سال میں پاسپورٹ اینڈ امیگریشن خلاف کیس لڑیا۔ جد انہاں the help line تے پنجابی تے بلوچی غائب تاں اردو شریف، انگریزی، پشتو، سندھی تے سرائیکی تکی۔ ایہو حال دوجے سارے ڈپارٹمنٹس دا ہاس۔ اخیر بکل وچ وڑے اصل چور نپے گئے، جنہاں واگیاں دوہیں پاسے حقیقی قوماں دے سوال نوں ڈکن لئی پرائم ٹارگٹ پنجابی پنجاب دیاں ونڈاں کر ایہدا مڈھ مکان لئی خالصتانی تے سرائیکستانی پروجیکٹ اتے چر دا کم ٹوریا ہویا، جیہدے لئی انٹرنیشنل اسٹیبلشمنٹ آلی سامراجی ریاست دی منظوری تے امداد وی گھندے پئے۔ تے ریفرنس دے طور تے پریویئس پرائم منسٹر عمران خان دے نال اوہ بی بی the, اوہ لیڈی دا جیہڑا وائرل کلپ اے، اوہ وی سن سکدے او۔ پنجاب چ 1849 توں پنجابی اتے تعلیمی تاں دفتری زبان بنن تے لگی پابندی دا کر کے 7000 ورھیاں توں اسردی تے پنگردی وارث، بلھا، باہو، فرید، حیدر ملتانی، لطف علی بہاولپوری، سائیں احمد علی پشوری، میاں محمد بخش، سائیں غلام دین ہزاروی، شاہ حسین لاہوری جیہے کئی بابیاں دی سیانپ اگلیاں جنریشنز تک نہ پجن دا کر کے دلہ بھٹی، جسرت کھوکھر، احمد خان کھرل جیہے کئی انکھی پتر ریاست نے جمن توں ڈک دتے۔ تے مقامی ایتھوس توں ویہلے پنجاب دے چوچیاں نوں رخت وی خوراک نال متالا پاکستانی کنٹرولڈ شیڈاں چ پال کے پپو پاکستانی برائلرز بنا دتا گیا۔ تے پنجاب دے 1901 توں صوبہ سرحد چ مقبوضہ ریجن سنے کشمیر تے اجوکے لہندے پنجاب دے ہر ریجن چ مقامی جٹ، راجپوت، ارائیں، اعوان، گجر، سید، کشمیری، مرزے، منگول، ایتھنک افغان، ایتھنک بلوچ، مطلب ساریاں پنجاب دیاں برادریاں وچ اکو جیہا پنجابی شناخت دا بحران، آئیڈینٹٹی کرائسس دا خوف پیدا تھیونا نال اک وڈا ویکیوم پیدا ہو گیا۔ آئیڈینٹٹی کرائسس دا خوف پیدا تھیون نال اک وڈا ویکیوم پیدا ہو گیا۔ بس فیر ہندو کشی کتیڑ، مہرانی لگڑ بگڑ تے کوہ سلیمانی دھاڑوآں نے دامان، تھل، روہی جیہیاں پنجاب دیاں کھنجاں گٹھاں، یعنی پیریفریز اینڈ انٹرسٹیشیز چ رج کے کسے مقامی مزاحمتی خوف خطرے دا ناں کر کے مل ماری کیتی۔ تے ایہہ پنجاب دشمنی غیر مقامی ترین، درانی، لاشاری، کھتران، مگسی، جتوئی، دھریجو، لنڈ، بزدار وغیرہ جیہے آبادکار ڈی جی خان تے راجن پور توں وکھ بئے ریجنز چ وی مار کیتی بیٹھے، ڈیموگرافیز چینج کردے پئے۔ تے منصور آفاق دے اپنے کالم چ کوٹ کیتے اکھان مطابق مقامی ہیروز نوں مندا آکھدے۔ دلہ بھٹی کھاندا اے کے شے؟ ڈھوہ دی چٹی۔ سمدا اے کتھے؟ چلھے نال۔ سپ لڑسی بی اللہ۔ پنجاب چ دوجی وڈی قبضہ گیری 47 دی ونڈ مگروں پنجاب دے سارے نکے وڈے شہراں دے سینٹرز پنجابی نان مسلمز دیاں چھڈیاں مہنگیاں پراپرٹیاں تے ہتھ صاف کرن مگروں ہن مڑ اربن سندھ دے کراچی جیہے ریجنز فلورا فانا دا ریپ، اوہدے سارے رخ کپ، کروڑاں ارباں دے واٹر ہائیڈرنٹس مافیا راہیں انھے واہ جوں دا تھللا پانی کڈھ ویچ، پارکاں تے گورنمنٹ بلڈنگ سپیسز دیاں چائنا کٹنگاں کر کر کراچیاں کچرے دا ڈھیر بنا ایہہ گٹکا وائرس پنجاب دے شہراں ول نسدا تے ہر علاقے چ کسے روک ٹوک پچھ پڑتیت توں بغیر دب کے آباد ہوندا پیا۔ پنجاب چ اجوکی تریجی آبادکاری پہلاں دسیاں دو قسماں توں کتے ودھ مقامی پنجابی آبادی لئی کسے کلیمٹی توں گھٹ نہیں۔ جد پاکستانی وفاق نوں تشکیل دیندیاں حقیقی چار قوماں دے سوالاں ہمیشہ لئی مکاون لئی پٹھاناں دی مرسنری ذہنیت تے ہزار ورھیاں دے ٹریک ریکارڈ ویکھدیاں پٹھاناں نوں سول تے ملٹری سروسز چ انہاں دے شیئر یا کوٹے توں کئی گنا ودھ ملازمتاں دتیاں گئیاں۔ ریفرنس دے وچ پروفیسر عزیز الدین دی بک ہے کیا ہم اکٹھے رہ سکتے ہیں، تے دوئی ہے شجاع پاشا دی بک دی کراس سورڈز، ویکھیاں جا سکدیاں۔ پہلاں توں لکھاں افغان ریفیوجیز the burden سارے تن اکائیاں، یعنی قومی اکائیاں یا صوبیاں تے ہونا ہی نہیں چاہیدا سی۔ تے کلے پشتون ریجن چ انہاں نوں کیمپاں چ ایران تے بئے ملخاں وانگ رکھیا جاندا، جیہدے بارے سندھی تے بلوچ لیڈرز تے سوجھوان چیکدے وی رہے۔ پر اوس برڈن توں وکھ مڑ نوازے ٹبر تے مگروں بانکے مشرف ویلے بلوچستان چ پٹھاناں دی جنوبی پشتونخوا بیلٹ تے فاٹا چوں ہور لکھاں پٹھان اجڑ بلوچ ریجنز، سندھ تے یتیم پنجاب چ اک پلان نال وسائے گئے، تاں جے دوجیاں قوماں دے مال پانی لبھن نال اک تاں گریٹر پشتونستان دا معاملہ مکے تے دوجا سندھی تے اتھری بلوچ قوم دی مزاحمت دا ٹھنڈا، مطلب ڈائلیوٹ کر کے پاکستانیت دی دیگ بانکے دے کنٹرول دے وچ دے دتی جائے اور چارے قوماں نوں ٹھوٹھے لے کے اوہدے دوالے کھڑے ہون لئی کھڑے کیتا جائے، تاں مڑ جساں بانکا چاہوے جتنا مرضی دوے۔ خیر چلو، امپیریلسٹ بانکا تے اپنی قبضہ گیری، لٹ مار تے حکمرانی قائم رکھن لئی ایہہ سب کرسی ای کرسی۔ پر ایہدا مقامی رولنگ پارٹنر ففتھ کالمنسٹ، خاص کر شناختی بحران دا شکار کالیا ڈانگر، کوٹ ان کوٹ کالیا ڈانگر، اصلوں مت توں ویہلا، کرپٹ، مطلب پرست، خود غرض تے لالچی اے۔ سندھی تے بلوچ ساریاں برائیاں پچھوں وی کسے نہ کسے لیول تے اپنے اپنے قومی وجود تے حقوق لئی اک ریڈ لائن کراس نہیں کردے۔ پر کسے وی سوشل سٹریٹاز دے ڈانگر کدائیں نہیں سوچیا تے پچھیا کہ ایہہ کیہڑا پاکستان اے جیہدے وچ میری پنجابی اماں بولی دھرتی غائب اے؟ میرا وجود ای ریاست دے اداریاں تے کاغذاں چ نہیں۔ میرے دوجے صوبیاں چ ٹارگٹڈ تے ڈنکیاں لاندے ہزاراں موئے پتراں دیاں لاشاں توں وکھ لکھاں دی بے دخلی تے سب چپ کیوں نیں؟ دوجیاں قومیتاں دے بھرا پتر، جد کہ میری پوری قوم کیوں غائب اے؟ پر کھرا سوال، مطلب ریٹورک کویسچن، تاں قرآن دے آکھنہار، مڑ مڑ غور تے فکر کرن آلی مخلص روح ای کردی۔ تاں ڈانگر رولنگ ایلیٹ دے دیانتداری دا گویڑ سارے پنجاب ڈومیسائلڈ ججاں، جرنلسٹاں تے جرنیلاں دے پنجابی قومی شناخت دے مجرمانہ انکار نال انہاں دے دلاں چ بیٹھے اس خوف توں لا گھنو، جیہڑا روز کسے نہ کسے کلپ چ دھاڑوآں نالوں ودھ پنجاب تے پنجابی اتے چارج شیٹ لا کے ایہہ انہاں بلیک میلرز نوں راضی کرن لئی کوششاں کردا۔ جد کہ سواد تے ہاسے دی گل ایہہ وے کہ پنجابی تے پنجاب نوں گالاں تے انہاں رولنگ ایلیٹ دے سیگمنٹس دے کر کے ای پیندیاں۔ ایہہ پنجاب بیسڈ کرمنل، جنہاں the prime target آپوں پنجاب تے پنجابی، اس بھل چ نیں کہ وکٹم کارڈ پلے کردے بلیک میلرز دی چاپلوسی نال بانکے دی پڑھائی ورچوئل مطالعہ پاکستانیت اوہ تن قوم وی اخیر چ قبول کر کے امن و سکون نال رہسن۔ تاں ایہہ کرپٹ ڈانگر اس لٹ مار چ اپنا حصہ چپ چپیتے گھندے رہسن، جساں ایہہ ولایت چ انویسٹ کر کے اپنی فیملیز ادھر شفٹ کریندے۔ پر شکر اے رب دا، باجوے نال ایگزیکٹلی اوہی ہویا جیہڑا میرے جیہے عام پنجابی نال روز پنجاب توں باہر ای نہیں، ہن پنجاب اندر وی ہر ریجن، بازار، گلی، محلے چ اسے شکل چ ہوندا پیا۔ گانڈو، بہن چود، کالیا، بلاؤ، بلا بلا بلا۔ اوہ تساں کلپ ڈٹھا ہوسی جیہدے چ باجوے نوں اک پٹھان گالاں کڈھدا پیا۔ پنجاب وسدی اس کرپٹ رولنگ ایلیٹ تے دانشور نال ایہہ سلوک عام دربدر دھکے کھاندے دو ویلے دے ٹکر لئی ترسدے پنجابی نوں کرنا چاہیدا۔ پر چلو، پنجابیاں تے چڑھتل کیتی بیٹھے لشکراں دے کرن نال سانوں ملوک پنجابیاں نوں ٹھنڈ پے گئی تے دعا منگی، یا ربا سچیا، انہاں سب پاور ہولڈر ڈانگراں نال ایویں ہووے۔ شاید ایہہ چار چفیریوں لاوارث ٹارگٹڈ پنجابی دی بے بسی سمجھ کے اپنی کرمنل اگنورنس ول دھیان دے دیون۔ ہن آنے آں پنجابی علماء، مارکسسٹ، ہیومن رائٹس ایکٹیوسٹ ول۔ انہاں چوں سجے پکھ دی میجورٹی سیانپ یعنی وژن توں وانجھ، ویہلی، مایوپک ہے۔ تاں اردو نوں ہولی تے پنجابی نوں کافرانہ زبان تے یو پی سی پی دے سناتنی کلچر نال عرب فارس کلچر دی گرافٹنگ نوں اسلام سمجھدی۔ پنجابی لیفٹ چتر چلاک اے، پر صرف اپنی ذات لئی۔ اس میسنے نے پنجاب دی 47 دی ونڈ چ آل انڈیا مسلم لیگ تے بانکے نواباں لئی کمیونسٹ پارٹی آف انڈیا دے پلیٹ فارم توں یو ایس ایس آر دے کمیونسٹ دے آرڈر تے انگریزاں لئی پنجاب چ یونینسٹ توں الیکٹیبل توڑن لئی کمیونل فساد کراون دی بھڑوت کیتی تاں ایہدے ہتھ 2 ملین پنجابیاں دی رت نال رنگے ہوئے۔ تے ہن مڑ ایہہ لومڑ امریکن تے دوہاں انڈین تے پاکستانی اسٹیبلشمنٹ دی دلالی چ سرائیکستان جیہے کئی پروجیکٹس، عوامی ورکر پارٹی تے جینڈر مائنارٹی رائٹس، بلا بلا رائٹس دیاں NGOs راہیں پنجاب دی ونڈ لئی ایکٹیویٹیز کیتی ودا۔ مسوس دی گل ایہہ کہ کئی سیمی لٹریٹ پیٹی ٹھیکیدار دلال پنجابی لینگویج تے کلچر دے پج نال پنجاب لوک سجاگ، پنجاب لوک راج، پنجابی پرچار وغیرہ وغیرہ جیہیاں آرگنائزڈ راہیں پنجابی تے پنجاب دی لاش چوں کماؤندے تے social and power corridor circle دے وچ کوئی چونڈی ہڈی لبھدے پھردے۔ ایہہ سب گدڑ اندروں اندر کوورٹلی اور اوورٹلی پنجاب چ اردو the education ٹوری رکھنا سپورٹ تے پنجاب اور پنجابی دی ونڈ لئی نیلے پٹے جیہیاں علامتاں ایہہ سوچے بغیر پاندے تے پواندے پھردے کہ ڈاکٹر در محمد پٹھان، ڈاکٹر شاہ محمد مری، ڈاکٹر پریشان خٹک جیہا ہک پرو اسٹیبلشمنٹ سندھی، پٹھان، بلوچ لکھاری تے ایکٹیوسٹ تکر ایسی نیچ تے گھٹیا حرکت کرن دا سوچ وی نہیں سکدا۔ پنجاب دے خاص کر لاہور وسدے پروفیسراں چوں چار پنج چھڈ بئے سارے ہر پاسیوں تھڑکے عامل کویکس نیں، جنہاں دی نہ زبان خالص، نہ سبجیکٹ دی خبر۔ اتوں کریکٹر ایہہ کہ پہلاں ریاست ولوں پنجاب دی ونڈ لئی جد پنجابی دی ونڈ 60s، 70s launch کیتی گئی تے ایہناں سب نالائق، مفاد پرست تے بزدلاں ریتو چ سری دتی رکھی۔ ہن اوسے جابر ریاست توں ایوارڈ گھندے پئے۔ جد ریاستی اسٹیبلشمنٹ دی ہدایت مطابق پنجاب حکومت آئینی تے عدالتی آرڈراں بعد پنجابی لئی قانون سازی دا وعدہ کر کے کجھ ہفتے پہلے چپ چپیتے اردو دا بل پاس کر گئی، پر ایہناں تے ایوارڈ ہی بوتھی بند رکھن لئی لیا۔ پر ایہناں تے ایوارڈ ہی بوتھی بند رکھن دا لیا، جد کہ ماڑی جیہی وی پنجابی قومی حمیت تے غیرت ہوندی تے اک پریس کانفرنس کر کے پنجاب پنجابی اتے سارے ریاستی جبر گنوا کے ایوارڈ موڑن دا اعلان کریندے تے اتہاس یعنی ہسٹری دے وچ ہمیشہ لئی اجوکی وڈی مزاحمت دی مثال بندی۔ پر ایہناں سنے لاہور چ کسے پنجابی آرگنائزیشن تے ایکٹیوسٹ نے 12 کروڑ پنجابیاں دی ماں بولی بارے انسانی، اسلامی، آئینی حق اتے ریاستی ڈاکے خلاف بھک ہڑتال یا کوئی دھرنا ہالے تک نہیں دتوس۔ پنجاب پنجابی دے قتل چ ایہہ سب UPITN master mind نال رلے ہوئے۔ پنجابی پنجاب تے ڈنکیاں لاندے مردے کھپدے ملوک پنجابیاں دا اللہ وارث۔ جیوے پنجاب۔